إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون محترم مسلمان تاستب اشتہار اور اخبار نا ان شاء اللہ معلوم شی یہ بڑے اجتماع کی دو مقصد ہو یو دو قرآن کریم اہمیت و عظمت بیان ال اوبل د فتنہ انکار حدیث داغینا خلق خبر اول او داغی تردید د عظمت مبارکی زم ناظم د طلباء روح اللہ سے بتا اس کا مختصر بیانوں کو اغدویم موضوع دویم مسئلہ دارے متعلق ماتا استا آیات کریمہ لست کم خلق چاہی پمانا پوئی گی آئی تو پخپلا درے موضوع حیثیت درے آیات کریمہ نہ پخپلا معلوم شو چا اللہ تعالیٰ دخپل رسول دا متعلق دی آیت کی لس امور ذکر کری اور باخر کی بائے تفریح کرے سو دا رسول منی بد ایمان روڑی سوک چداغ دفاع کئی سوک چداغ نصرت کئی سوک چتابیداری داغ رنا کئی چکم آغسر نازل شیدا نبز دا کسان کامیاب دی دی بچتی دنیا آخرت کی دار قسم عذابنا آیت کریمہ کی ددغے مسئلے بالکل صریح مقصد آگے واضح کر دے دادا شاد پار دے چاہیے قرآن کریمہ نے ایمان روڑی اللہ فضل و کرم دے
منگا در مل اکثریت قرآن کریم منو چدا اللہ تعالی کتاب دے کم مسئلہ چیز کو معافیت نے انکار حدیث نا خلق چکم دا حدیث نے انکار کئی ناغیم ظاہراً دا اعتراف کئی چمگم قرآن منو ددے ہو جنا اول دا قرآن کریم عظمت کا بیان شو کا حدیث سے مطلبی حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم داغ وینا مبارک اقوال دارنگ داغ اعمال اغیتا فالمی دارنگ داغ متروکات سکارونا کولی شو اکڑی نہیں ہمیں شر پار گئے پریخی دارنگ آغا منہیات چکم سیزن آغا من اکڑی دارنگ داغ تقریرات بھی دیتا جو صحابہ کرام اس عمل کڑی اغلی دلی آغا پیچھے پاتشی دے ٹول تسلی کی دے تو احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم ایو ایو تا حدیث ہوئی دے حدیث مقام پہ اسلام کس مقام دے دے مقام دا لے لکا سنگ چے پہ مومنانو پہ انسانانو بیا پہ ایمان والو پہ قرآن کریم بانی ایمان روڑل فرض دی بغیر ددینا مومن نشی جوڑے دے نو دارنگی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا حدیث بانے ایمان روڑل فرض دی داغین چکل انکار کی ندام کافری ایمان نہیں پکے دا سی دعوانا دا انشاءاللہ زی ثابتوم دا قرآن کریم نا داودری مقام دے مدری مقام تعبیر سے دے ایمان بر رسول یو خو ایمان شب قرآن ایمان دے با اللہ نو دویم سے دے ایمان پر رسول زمون کلمہ چی کمام مسلمانان لولو اشہد اللہ الہ الا اللہ دا ایمان و توحید و ایمان پا اللہ نو اشہد ان محمد عبدہ و رسولو اول جو سوک منی دویم نمانی مسلمان کی ریشی نا نو دویم جو منی اول نمانی آم مسلمان نشی کی ری دا دوارا زمون دا ایمان ارکان دی رکنون دی اہم و صرف دا کہ دا ایمان بر رسول تفصیل پکار دے کہ رسول منل سمانا پر رسول عقیدہ ساتل سمانا دے مقصد سرے کدا مقصدی چ محمد صلی اللہ علیہ وسلم مکہ کی پیدائشو ادا عبداللہ ازویو ادا مورنم یا امینوا قریشی حاشمی نسبیو اور رشتی نے امینو کدا منلی ندا منل خو مکی عالم کھڑی نام خام خما تنا سر بل ذکر ہے دا پکول وار نے اشارے کی بیاز سویل نشم کہ گپ لڑا میں بن جائے گا پو لگا کہ طالب ان بار اباسا تو قرآن عظمت نے معلوم چدا وے لکھی دے تو وقت کے رہے ابھی ہم یہ بولتے اشارے کو ہے بس کی نوش ہو پر رسول وانی ایمان
صرف دا مقصد نه کم چې ما ذکر کړ دغا خو کافرانو منه پر رسول د ایمان مقصد سره اول دا چې الله تعالی اغتا د خپل طرف نه پیغام سپارل دی وحی وتر علی گلی دا وحی پہ نازل کرے دا دیتا ایمان بر رسول وی اول شعبہ چاہ محمد صلی اللہ علیہ وسلم اغتا اللہ تعالی خپل وحی رو لے گلا درش کال مسلسل اغ وحی د جبریل علیہ السلام پہ واسطہ راتلا دریش کال داغد رسالت مدتو بیا وفات شد خودی کی خاص یو نقطہ یاد ساتے رسول پختو کے ہو تمگا قاصد وایو استاد ہوتو ہی خلق دا عربی لفظ دے لیکن دے انسانانو رسول لے گل او دا اللہ پر رسول کی فرق دے دا بنیادی فرق یاد ساتھ ہے زم مثلا یو سڑے یو کار لو لے گم یہ لڑ سدا کارو کا نو دا زما طرف نہ رسول شو قاصد شو اغسر نور اختیار دیش تو بس دا دے چھ ما تو سویلی یا ما سور کڑی آگا وہ رسی بس صرف دا اختیار دے نور نشتے اور سرا اور نہ دے ہمیشہ د پار بزما قاصدی دا ہمیشہ د پار بم نہیں خدا یوکار کی ماں قاصد مقرر کر لیکن دا اللہ رسول اگے تو رسول دائمی ہوئی اگے تو رسول ابدی ہوئی اغدا سے رسالت صفتی چھ پمرک سرم داغن ان لڑکی رسول دا اللہ سے اغد اللہ رسول چکل رسالت اغت شوروش نداسی او سکن نشتا داغ جن کے چاغ جن کے مونگا وایو چلے رسول نہ رے دسی ویلی شو نانشو ویلے دایو نکتا کچا یاد او ساتل اندا تولا موضوع تا یاد شو ایمان پر رسول سمانا مانے دا مانا چی نبی صلی اللہ علیہ وسلم چکل دا سلویخ تو کالو شو اللہ تعالیٰ اگر رسول کا آغت وحی شو روکڑا درش کال پاگے تیر شل بیا وفات شو نو رسول لو رسول وہ تر مرگ پورے رسول او بیا نصوص دلیل لے پڑے چی پا مرگ سرم دا اگر رسالت ختم شے نرے لِأُنذِرَكُمْ بِهِ وَمَنْ بَلَغَهُ اللہ فرمائی گا رسول تو ہی تری خلق توا مالک اللہ تعالی کتاب را کرے پیغام دے دا پا رہے چھتا سو پدے اویروم وَمَنْ بَلَغَا چاہتا چھ رسی دا قرآن ناغم دا سرے چھ زمان دا خلے ناغتا قرآن رسید ولی آغا صرف دے وقت رسول نو دے قوم نو بلکہ اللہ فرمائی وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا مون نے لے گلے تم مگر ٹول خلق دا پارا بشیر و نذیر کافۃ للناس معنی للناس جمیعا ٹول خلق دا پارا اللہ دے رسول گرزولو وما ارسلناک الا رحمۃ للعالمین تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا اور عام الفاظ یام نبی صلی اللہ علیہ وسلم تر مرگ پورے رسول پس تر مرگ نہم داغ رسالت داغ پجون کی داغ ہر منٹ اور ہر سیکنڈ رسالت نو رسالت سری مانے دا اللہ پیغام دا اللہ خبرے دا اللہ حکمنا دیو جن دا آغا خوب زمگ دا پارا رسالت دے دا بیدار ایدل زمگ دا پارا رسالت دے
دا جماعت تدل زنگ دا پارا رسالت دے، دا جہاد تدل زنگ دا پارا رسالت دے، دا کور تدل بیبیان سر خبر کول دا مونگ دا پارا رسالت دے، ہر شعبہ دا ٹول دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت دے، پمونگ بانے داغی ایمان فرض دے، دیت ہوئی ایمان بر رسول اول مقام. ادا کم فتنہ چی زیادوں مختصر مختصر سرام لگ الحوالہ در کم دائی اقوال و سزباد اعتقادات ذکر کم چیتا سپتا لگی چھپائی کی دا مسلمانے ایشے نشتا زمونگا دا اسلام و دائی دا اسلام دا زمک اسمان فرق دے خودے او مقام کی اغوی رسول دا اللہ سوئے او ڈاکیو ڈاکیو ارتوی ایک ڈاکیو کا جو کام ہے اڈا کس اور کڑو مانے قرآن اور کڑو جی بس داور سو ام لراک ناخر سنگ اور سو دو مڑان دے پخلے آگا اور سر سویلی کنی دیوے پا عمل کی اور سر سکڑیو کنی دی کڑی ناول ایمان بر رسول کی دا مسئلہ چی دا آگا رسالت پہ حس منٹ کی گورے پہ سکنڈ کی نزائے لکی اب آر وقت کی رسول ہو رسول بمانے دویم مقام دعوت رسالت اغم دیتا قریب دے واغصر ایمانی لکسنگ چپاغ بانی ایمان رولل پا مون فرض دی نو دارنگ داغت تابداری کول ہم بانی فرض دی اتباع فردائی دوی چلا دائیں امر کڑی گا امر پا قرآن کریم کشتا اللہ فرمائے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی اے نبی دے خلق توایا کتاسو دا اللہ تعالیٰ سرمینا غوارے دا اللہ نزدیکت غوارے سواب و بطاعت کے سواب غوارے سو غوارے تاسو نو فاتبعونی نو ضرور بزما تابداری کوئے فاتبعونی ابل زی بیانور تعمیم فرمائی لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ سور تاکیدات تی پائے کی لسن زیاد تاکیدات باغایت کی لقد کانا لام د تاکید قد د تاکید خیر داد علماء طلباء و خبری پختو مانے دارا قسم دے یقیناً شت دے استاسو د ٹولو د پارا فی رسول اللہ پر رسول دا اللہ کے فی محمد ندی فی رسول اللہ فی فعل ہی ندی ویلی فی قول ہی ندی ویلی سرپ وینا و سرپ عمل کے ننا دا پٹول جن کے سری ساس دا پارا تابیداری دا خیستا نمونہ درے چتا سدا تابیداری کو لے شے ستنو یا نمونے تا تموز کہے نائل تن منشتو گورا سنگے کرے تن نکاہ کہے نائل تن منشتو گورا نکاہ سنگے کرے تن جنازہ کہے تن مناو گورا اغسرنگ جنازہ کرے دا تن تجارت کہے نمناو گورا سنگے کرے دا دیتا اسوہی اسوہ اسوہ گے نمونی توئی چھ دزر دردمان ہم جوڑی گی فکیف آسا آسا دزر اتمینان پر آجی دستا بیداری دا نو پائے کی بیا سے تخصیص نہیں کرے چھ باز خبر ہے بھائی مانے ہو باز نہ باز چیز کے بے تابیداری کے بازے کے نہ نری ویلی نبل تعمی میں گورا فرمائی وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا سچی تاسلا رسول درکڑی سچی درکڑی اغم لے او تیار دین راکڑے گا فخذو پائے بنے عمل کوائے پائے عمل کوائے بس اقوال ہے اور قبول کے مامخ کے اشاروں کی تعمیموں کو ما تاکم الرسول اللہ دا سنری ہوئے لیچے ما قال لکم الرسول دا سنری فرمائے لیچے ما امرکم الرسول امر اکڑی نہ مانے قول اکڑی آمانے نہ چ سی درکڑی کا قولی داغ کا فیلی داغ عملی داغ ترکی داغ دے ٹول دا لفظ شامل لے
او ما نه حق من انو فنتو کم سیز نه چې تاسو ما نه کړی نه بیا ما نه کیږي ګور دغه کې د قران تحریف والا پرویزیان منکرین حدیث اغینا ما تا منه کم پیسې چې تاسو رسول درکې دا اخله ګور اوسه وان دي کم پیسې چې درکې مال فی کې مال غنیمت کې نه غاخله او کم نه چې ما نه کوي ناغینا منشے سمانا پا پیسو کی تابداری کوئے ایسے مکوئے دا دین شا ادایات ساتے ابتدا دا فتنی ہمیشہ دا جہل نہ پیدا کی بیا جہل نہ جہل مرکب چورتا ہوئی چی زانت جاہل نہ ہوئی زانت مولا ہوئی ادوئے ناسے مرضونے چمگئے انہوں اکثر پاگ چا کی چیزان لے نوں یخر یا ڈاکٹر یا پروفیسر یا بل صاحب سر افسر شرط مولئی سے عالم سے کتاب فتنا ناراضی کرے اول بڑے کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیشن گوئیش تھا فرمائے حدیث دے صحیح مشکات کی مراوڑے بوداؤد حدیث قریب دے چتاسو کے وجہ سے وقت راشی ہو سڑے بھائی متکیون علی حریکتی تکیا بے والی پسو فسٹ باندھنے اسی کرسے بانے میں نے کی نہیں پسو فسٹ نرم بستر بنے مانا سی اگر تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث راضی آبو ایدہ لرے کا زا حدیث نمانم زا سرب قرآن منم دا گرا غفر مائلی دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیشنگوئی کرے دا رشتیاوے لگا قرآنم نمانی درو گوئی وی ما تاکو میں دا تفسیر بھی ازان نہ کیجی آتا راضی پا معلونوں کے و تا قرآن نہ سا خبر ہے قرآن کریم کے رتا آتا یوتی زخم چی پا سمر امور معنیو کے آم مستعمل لے بغیر دا معلونوں نہ وہ چاہتا ہو کہ نا قرآن خود دو آئے کرنا قرآن کریم تعمیم کو چی در رسول اللہ علیہ وسلم ہر خبر با منے ما تاکم الرسول فخذو وما نہاکم منو فانتہو دادا دا مقامی سو آیتو نا مالتے وے خوص برکس کدا آگا یہ خبر خلاف کہتا پدی بانا بانے کہیشی ردا خبر حجت ننے ما باندے دلیل ننے کہ منم ہے کہ منم اللہ فرمائی و یوم یعظ الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا سنگ صاف قرآن دے کلچی چکونا با لگی دا ظالم پخپل اللہ سنو ظالم دے منکر حدیث تا ہوئی پسی پخپل قرآن کی ہوئی دا دا حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم دا غد حجدیت نا منکر دا ظالم دے ظالم دے با پا قیامت کے پر اخپل اللہ سنمانی چکونا لگئی پا زان چک لگئی سوک لیوانے سڑے لیوانی بشیدہ اصبا کئی ارمان بکئی یقولو یا لیتن اتخستو مار رسول سبیلا ہے ارمان دے ماد رسول اللہ علیہ وسلم پلار تل کو لیم دے نریو چھدہ اللہ پلار در رسول پلار مار رسول اللہ لارم دا خود رسول لار بور سروائے ما رسول سبیلا ما وی دا غیر تباعتا یا ویلتا لیتنی لما اتخذ فلانا خلیلا دا بالکل دا نقشہ پیش گئی دا سڑے با پلا سبانی چک لگئی تابدائی دا رسول پسی با آرمان کئی نولی نکیدل تابدائی دا رسول قرآن کریم شتا احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم شتا دا منکنا نا دا خوزم گئی و استاز ہوئی ازم گئے و مشر ہو زم گئے و ڈاکٹر سے بو پروفیسر سے بو آگوے حدیث ممنے اما آگا پسی روانم زایا یا ویلتا لیتنی لما اتخذ فلانا خلیلا ارمان دے فلان کی سر میں دوستانا نوے کرے دے میں ولی دوست کاؤ دے میں ولی دان لوگ ساس کاؤ لقد ازولن یعنی ذکر باد جانی زی خدا اللہ دا ذکر نوارو لم چاہے تا وحی وی قرآن دے و حدیث دے دوارا نو کہ حدیث پریگ دی نو دا مقام تی جوڑی گی پلاس با
چکو نے لگی ظالم بھائی. دانیں گے اللہ فرمائی فلیحذر الذین یخالفون عن امرہ ان تصیبہم فتنۃ او یصیبہم عذاب الیم. مقام دے دا حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم فلیحذر الذین یخالفون عن امرہ او دیوری گی ہا خلق چ مخالفت کی دا نبی صلی اللہ علیہ وسلم دا طریقینا امر ہی. تفسیر ابن کثیر نور اہل لغت چو گورے امری سے ایمان سنتی طریقتی شریعتی دا نبی صلی اللہ علیہ وسلم دا طریقے نا داغد سنت نا داغد حدیث نا کہ چا مخالفت کرو نے ادی یریگی دا خلق چی پدی بانے بس فتنہ راشی با دنیا یا بدی بانے عذاب دردناک راشی با آخرت کے پا فتنوں کے باختہ شکر فتنہ کے سفتنہ دیو مختصر ہو کلک دے انکار دا حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم نہ کئی چیز دا نمانم نمانم لوے فتنے دا کفر دا دہریت تا دے با دہری کافر شی گورے دہری اللہ با بیا نمانی بالکل دین اسلام با نمانی اور دا سشیر کی راک سرخ بلے قیسہ کم دے رستم کم زو خلاف خودار چاہی زمان پا خلاف کے سا دہران و انتقم خلق ہو دا نوجوانان او مازیگر تا بے لکانے ہوزے تا جمکڑا سے خورتا ہو غیتا بے اتنو اب او تا تعلیمات کل ما ہوزے چاہتے دی ست تعلیم کی کم کتاب لولی نو پتہ نہ لگی دا نو مرگری ویل ورگ زب پیدا کم نا غلر و سرکی ناسو از استاسو مرگر ہیں زن ای سر مرگر کے اسو رضی بلو دی مالا کتابو نو روڑا چاہی سر خدا کتاب دے دا پرویز کتابو اسرا دا منکر حدیث یوی پرویز غلام احمد پرویز دا پرویز پرویز منگار وقت تنگ یو دا پرویز چی دا نبی صلی اللہ علیہ وسلم خطوط تلو فارستن آغے زری زری کو اللہ فرمائے اللہ تاسو زری زری کے چی زمان ختم زری کو ہم پرویزو آغا کتابو نور سرا دا منکر حدیث کتابوں نا فتنہ دا دہریت جوڑی گی آبو تا دہریت خلق ہو والے اعتراضوں نا لگا رسو باید دا خیم چھے منز نشتا و زکاة نشتا و روجہ نشتا حج نشتا آخری منزنا مولان زانا دا گسلی جوڑی کری مانا نا بل سشے روی بل سشے نو کلک دا نبی صلی اللہ علیہ وسلم دا حدیث و حجتیت نمانے دا دے تابداری نکیں اللہ فرمائی فتنہ کے باخت شے غٹ کفر کے باخت شے یا فتنہ سرے دا اللہ دا دنیا عذابون ریم دا دنیا قسمہ قسمہ عذابون قحتون بھئی گرانی بھئی ظالمان مدربان مقرری جن مرے تنگی آخرت کے با عذاب درناک راشی. دست دا قرآن کریم آیا تونا دلیل و پرے بانے بالکل سری جد رسول اللہ صلی اللہ علیہ وسلم محادیث آج سے فرمائی دا قرآن کریم نہ علاوہ احادیث سرے دا اللہ واحد اور ددے مخالفت اور ددے نہ انکار کولم دا کفر دے. اللہ فرمائی وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. نطق صدوی نطق مانے دخلین خبر رئیسل التاغیوی پرویزیان چھے ما انتی قدا مانا قرآن ویل اٹک دا بعضی کتابوں سر لکلیم دیدکا آغی تا فتنہ نو معلوم کرنا اس قبرو چھے دینا دا فتنہ پیدا کی اللہ فضبان سوچ پکارو قرآن ویلو تا نطق ویلی کی شرطا نطق وائیتوی چھے انسان دا قبل خلین سا خبر رو باسی منطقیان پیجنی حیوان ناطق کا قرآن پا بارکی ہم ما ینزلو رازی ما یتلو رازی ما یقرو رازی نا ما ینطق عن الہوا زمونگا نبی دخپل خلینا خبرش روباسی نا دخوایش پا بنائن روباسی درد کلام و دخبر دپارا خواہش دا نفس خپل خواہش دا والا سبب نہیں چھے دا خواہش دا وجہ رو باسی
دے سنگ رو باسی ان ہو الا وحی یوحا نرے دد دا نطق مگر دا وحی دا چی وحی وطا کے دیشی دد حدیث دد دخلی خبری دا سری دا دا اللہ طرف نا وحی دا علماء لکی دا دین علماء بالاتفاق چی وحی اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم تا دو طریق وانے کولا وحی جلی کولا دا جبریل پا واسطہ بانے وحی خفی کولا چکل پائے کہ جبریل بناو ادق سے بہت تیرا لے گلا قرآن وحی اور حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم وحی اور دنیا کی دو قسم خلق دی یو آغا دی چی دائی حجت سی دائی دلیل سی خپل خواہشات تو خپل پویا بس یو آغا خلق دی بلا خلق دی چی دائی دلیل سرے برین وحی برے نا چکم وحید اللہ تعالیٰ راغلے بس آئے دلیل دے حاضان خصمان اختصمون فی ربہم بس دنیا کی دا دوڑا لی دی اگر چلی کہ دن نبیہ بیشمار ڈلی جوڑی گیا خواہش پرس بیشمار مشرکان و کافران دی بیا سورت نجم کے اللہ دی تقابل ذکر کرے دری مقابلہ نن ماغ دو طریقے روانی دی یو آغا خلق دی چی خپل خواہش پس روان نی خپل عقل پس روان نی خپل پوئے پس روان نی بلا خلق چی پا وحی پس روانی وحی صدا قرآن کریم وحی صدا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حادیث اداد مسلمانانو کار دارنگی دا اللہ تعالی وعدرہ اعظم تسلی دا پارا پورا دا انا نحن نزلنا ذکرا و انا له لحافظون اللہ فرمائے یقینا منگا نازل کرے دا وحی قرآن دا سن دی فرمائے لی اللہ چی انا نحن نزلنا القرآن قرآن التنی دی ویلی اور ذکر ویلی ذکر وی وحی تا چی پائے بانے دا اللہ یاداش کی پائے بانے دا اللہ نصیحت قائمی گی پائے بانے انسان تو دین یادی گی قرآن و حدیث دوارا دی اللہ فرمائی دا ذکر مون نازل کرے نو انا لہو لحافظون یقینا مونگا دد خامخا حفاظت بکوم اللہ تعالیٰ دا قرآن کریم حفاظت کرے نو دارنگے اللہ تعالیٰ دا حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم حفاظت کرے حفاظت سمانا تو قرآن حفاظت عمدار چی خلق پکی کئی تبدیل خلق پکی کئی تغییر و تحریفو نہ لیکن آج چلی گی نا دامان محفوظ کا کہیں کڑے پکے خلق میں زانو زاننا ہے تو نے جو اکڑی دی شیگان زاننا ہے تو نے جو اکڑی دی وہ چلی گی ہونا کا مسلمان ہم کہ نہیں چلی گیا بولے اللہ اقبل کتاب محفوظ ساتھی نو دارنگی احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم کل خلق پائے کہ احادیث موضوع جوڑی زان اور سرمان گڑت خبری او زیکی لیکن چلی گی نا اللہ دا سے علماء پیدا کری دیو کئی چاہی بالکل چان راغست یا خی چدا سید او دا غلط تے اللہ سنگ حفاظت کرے دے دا حفاظت دو طریقی اللہ تعالیٰ کری دی دوارو دا قرآن کریم حفاظت کرے دے اول سنگ حفاظت کرے لوح محفوظ کے ساتھ لے لوح محفوظ فی کتاب مکنون فی لوح محفوظ نا محفوظ دے گا بیاغین نازل کرے ملائکو تہیو لکے فی صحف متحرت مرفوحت بیدی سفرت کرام بررام دا ملائکو پہ کتابوں کے محفوظ شد بے اخکت اور لے گا دا نبی صلی اللہ علیہ وسلم پسینہ کے محفوظ کو انہا لینا جمعہو و قرآنہ جمعہو مانسر جمعہو فی صدرک ستا پسینہ کے اللہ تعالیٰ قرآن جمع کریم قرآن کریم دا نبی صلی اللہ علیہ وسلم پسینہ کی جمع کر ندانگی صحابہ کرام اگر آج جمع کر چاپ کاغذو نو لکھا چاچرے پا پوستکو بانیو لکھا چاپ گٹ اس پینو بانیو لکھا چاچرے پا ڈکو بانے پلن پلن ڈکو بانے بلی کل زکر کاغذ دیر نو کن بعد دائن ابی ابو بکر زلان ہو را گیا ٹول را جمع کرل پہ یوزے عثمان زلان ہو را گیا غیو دا را جمع ٹک دا خدا خورا والغواری
ایو قرات بانے ٹول لاجم کرو وہ نسخے دائیں نخور کریم نورا خور بسدا سر روان دے کر محفوظ کتاب دے وہ لکن نسخے دو قرآن کریم راوال ہے او گو رہے نو تبدیلی بہ پکی نہیں برے ایو عبارت بھائی نو دارنگے اللہ تعالیٰ دائے حفاظت چرے بلی کل آزینا پسینوں کے کڑے وسم والا بے شمارا پا کروڑوں حافظان دی ناریناؤں کے او زناناؤں کے علماء دی دائے دا علم دمانے خدمت کی سوک دائے دا الفاظ و خدمت کی نو دا سے دا حادیث و حفاظت احادیث دا نبی صلی اللہ علیہ وسلم فرمانوں اقوال و یاد آغا عمال و مخ کے ماضی کر کرل صحابہ کرام و بالکل یاد کری دی پسینوں کے ای لیکل و تاجت نو گوئے ہیں لیکل ایر کم کول ولی دا سینی حفاظت تیرے دا دیر زیاد محفوظ ہے بنسبت دا لیکلو لیکلو کی قیدیشی شستان سوا رکشی لیکلو کی قیدیشی بل سڑے پٹ کی نزان نبک سولی کی اچھ پسینہ کی ناغا او اسباب دا یہ رولو نہیں کن آغا دیر قوی شیر مضبوط او حافظر صحاب اکرام او دائے بیشمار واقعات دی خبر اڑی روک دی گی اگر صحاب کرام چاغی تا حادیث یادو ائی وہ پلیکل بانے تم اعتماد نہ کو پسینہ کے بے یاد آؤ دا نبی صلی اللہ علیہ وسلم آٹول واقعات و تیادو یواز صحابہ نہ بے اور پسی تابعین نالو بے تب تابعین نالو دئی حافظی تو گورا علماء لکی آغا وقت دائی حافظہ ولی دیر اوچھتا وا نرخمون سبق ننچو آئیو یا ڈوڑے اخرے کا نس بیازن سوک تفوز کی بیگام سسر ڈوڑے خوڑے یہ ریدہ نکن نہ پائی کے اسباب دا نسیان دیر کم سبق چیری کی دائر پار اسباب دی کرن علی کی تجربے والے یا اسر دیر خوراک نمون کو خرو خرو تر ری پولے چھ خواہ دا مور تعریف پی صادق شی زین نشی پاس کرے سڑ نبل سی بل دیر خوب نبل دا خوراک مطابق سڑے بیا اودمی کر لوی لوی شپی او سار دا بانگ نروس را پاسی نبل سرے دیر کڑتے دیر کلام کو اللہ یعنا غیر مقصدی خبر کول دا ظاہری اسباب ابل سبب سرے گناہ ہونا نو دیتا اسباب ہوئی دا یہ رولو چھ سبق دوسری نے یری برے کر ادا اسباب چرے پا صحابے کراموں کے نو خاص کر دائی طالبانوں گو را صحاب صوفا ای بخواہ آب بہر رزیلانو ای کلب اڈے روز تیرے شوی مونگا دا خوراک سشے نموند زبو ای کلب لار کی کین آسم یو صحابی بروانو نما با تیرے مسئلے تپوس کانو مسئلہ با مال راتتا خو مائی چرنان تپوسو کی چرے ڈوڑے دے خوڑے لکھنا بو ہو رہا دم خدا سے حال ہوئی ندائی حافظہ اچتاو حادیث ایتا یادو نبل حفاظت اللہ تعالیٰ پا لکلو بانیم کردے پا زمانہ دا نبی صلی اللہ علیہ وسلم کے صحابہ کرام و حادیث لکلی دی نن کتاسو سو کوئی پرویزے منکر حدیث دا لکل امام بخاری پدرے مسئلے کی کڑی دا درو ہوئی درتا لیکن جی بیدتی ہو یا کافر خود درو جنی کا اما دے موضوع کے اصل انشاءاللہ یہ کتاب را جمع کڑے دے لیکن دا دیر ضروری خبر آن ہمیں اس سے کمپیوٹر طور کڑے دے اگے کہ ما شپارس حدیث را نقل کڑی شپارس جد نبی صلی اللہ علیہ وسلم پا زمانہ کی لکل کے دل احادیث لکل کے دل پڑھ صحادیث ہاں ٹھیک تو پائے کہ اس سوال بل طرف تھا منکرین حدیث سرے صحادیث را جمع کئی ہمارا جمع کڑی کرے ہوں خیانت نہ کرو چاغی کی ویلی چی لکل مکوائے قرآن ملی کہ ہوئی اغم امرا جمع کڑی خوچ داغے بیا دا حدیث و آپریشنوں کے ادائے تحقیق ہو کے نہ علماء لکھی یودا لکھی چاہ حادیث منسوخ شوی نہیں نہ سخت بدین کے کہنا دو امداد حادیث دا من دا کتابر ٹول ضعیف دی
دا حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے چلی کہ دا ضعیف حدیث تھے اور دا لکھ لو آگا بالکل صحیح حدیث تھی. درم داد علماء امام خطابی وئی دلیکلو مطلب ادا تک تشریم پیش کرے سند چد قرآن پخت بانی ملک ہے قرآن چسنگ لکھے نو حدیث پر طرز ملک ہے سباب خلق مان اشتبارہ شی چدا قرآن گدا حدیث تھے بڑے طرز ملک ہے کر اور دغ پرویزان اور آغستیا کا حادیث ہو گر دے حدیث کرائی جی ملک ہے ملک ہے تو حدیث نہ مانے کر بے ہم بدلی سلب پیش کرے نماز کو صحاب کرامو یاد کریم دی صحاب کرامو بیا لکلیم دی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگدا خطبہ لستلے بخاری کی حدیث تے اڑے رحکام بکی اڑے رحکام خطبہ دا نبی صحاب کرام اور دن دو یمن نے او سڑے راغلو دو یمن نا ابو شاہ نمیو آگے یا رسول اللہ اکتبی دا مالولی کے ہم تا زغوتن توڑم زان سرا نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام تے اکتبو لے بی شام دا خطبہ زما دا حدیث زما ابو شاہ دا پارو لکے اما تے دا سشپارس حدیث تقریبا مالا جمع کری بیارو سو اور پسید تابین دور راغے اگی ہم یا دولو دارنگا ام لکل دا اید لکلم حوالی مالکلی نتب تابین دور راغے ادئی حافظ یوڈیلوے حافظ امام دا حدیث تابین دور کے ابن شہاب زہری رضی اللہ رحمہ اللہ رے کچھ دا حدیث منکر شی کناڈے لوے ذہن کے رسالت رشیا امام امام بیا نہ مانی غیب ابن شہاب زہری دم کنزل کئی ہیں اغیوز البادشاہ رو گفتا وطے مال صحادیث اولی کا دے پار چمگے کور کی یادو ہاں اب بادشاہ سلور سو احادیث اولی اولی کل تقریباً بادشاہ بیا پری علماء امتحان نم کئی دے رہا ہوں دپس دبانے امتحان ہے کا بیا رہا ہوں وقت وہ تہ یار کا احادیث سے تامال لکھنا مان زائشیری کہ بے لال اولی کے نو خبئی ہاں ناغوی خلق ہے نا زر بیا کی نسو زر آغا سلو سو حدیث والا بیاو لیکل ہو دوما زمانہ پس بیا دیش لڑن دو آغا زرن اس خراو آغا صدیس را برابر کرن یو حرف فرف اکی نو دس دیر واقعات دی سینہ شری بالکل صاف ای اللہ بتالہ دا سے حافظ در کی مرگر تویم پروس کا زر جون کی عمرے لڑن مکہ مکرمہ کی ہو طالبان کو اللہ خوارکڑی ڈیر سے کا یہ طالب شاہ طرح پر آگے سلام کلام حکم ایسے کہ وہ ادھر تو حدیث اور دورہ شروع ہو پائے کہ شامل ہے تو دو میش دورہ رہا میں سنگ دورہ دیتا ہوں زم کی پشان دوری نہیں وہ نہ دروازے روان سلیخ سلوے حادیث یاد گئی ابھی آنا نے تپوس گئی وہ اماغ عالم تستا ذکر کرے نا آگے چکل رائے شروع ما سر ملاقات ضروری ہے نمائے خرم بس ملاقات ہموں کو یون نرے غنت سڑے ہو دو قسیم شیخ یحیانو میں ما بل چانے تپوسکو نا آگی وی دت صحاہ ست یاد دیوس بخاری ترمیزی ابو داود نسائی ابن ماجا دا ٹول توسم پا یادو یادو وسم دا اللہ بندگان دا سشتا ہاں اللہ تعالیٰ دخبل دین حفاظت کئی امام بخاری تاغوی ما تدری لاک حدیث یادو یو لاک رت بالکل یادو چدا سید ولا کرت یادو چدا کمزوری اٹو لکلی ماسر شپگ لاک حدیث ہو دائن اڈیر کتابوں نے لکلی ہوئے تین غٹ کتاب لکلے الجامع الصحیح امام بخاری باس خلق پکی کل دا اعتراض کی مڑا دا دوما پیٹی دا حادیثو دا دوما پیٹی دا کم زینر آلل خان نوائے گو را یو عالم چرے دا دی پورا تخمینہ لگولے را آلی کی یو سینس دان دا سینس خبر دا خلق خمانی کر اگویلی چھے انسان چرے پا تو لروس کے
36,000 کلمات وی ها هر انسان چې داسې پرې دی آزاد نو شپږ دیر زرخ زره کلمات دومره هغه وی نو بیا په یو میاشت کې دا سو شوی نو دس لاکھ اسی ہزار شوی لس لاکھ اتیا زرا نو په دیرش کال کې بس عمر ناغن جوڑی گی 29 کروڑ 80 لاکھ 80,000 تقریبا نو پکارو چې د نبی صلی الله علیه وسلم حدیث خو 80 کروڑ وے کا ولا هغه چې ته چوٹی کړه مخک مایل دا خو هر حالت مونږه پاره حدیث ته دا هر حالت چې صحابه را نقل کړل د خوب حالت مرا نقل کړل چې کله ودو شنه څنګه چل بو په کومه طریقه بو د کېده بعد ته تن څنګه سنجای کونه څنګه او دسی کو څنګه دا ټول حالات یې نقل کړی کا نو دا تعجب مکوئی چھے تم دا نبی اگا حدیث مون دا پارا دا سی محفوظ ساتلی دی کنی پکارو چھے دا 29 کروڑ 80 لاکھ 80,000 وے تقریبا واللہ تعالی حفاظت کرے مارس کا نو دا سوکنوی چا حدیث دا گڑوڑ دی اس گڑوڑ ننی آئے تو سینہ پاک پکار دا نو قرآن کریم گوال پدے چا حدیث زمون دا پارا حجت دے یو استدلال و گروس اگا آیت کریمہ چا اللہ فرمائے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی دارنگ آگا آیتو نا چا اللہ فرمائے اتبع ما یوحا الیک نبی دا چا اللہ تعالی وحی کولا نو سبے ورتے تابیداری بقید دیم اللہ چی نبی صلی اللہ علیہ وسلم تو قرآن ور کرے دے نو قرآن بانے آگا عمل کرے ہو کنے دے کرے دا منکر حدیث نو تپوس کرے قرآن عمل کرے ہو کنے دے کرے کرے دے خام خواہ ضرور کرے دے یقین دے زمگے چی عمل پا قرآن مانے کرے اولی اللہ ورتے لو چی اتبع وی عمل کولو تا تمام انسا عمل کول نا آگا عمل دے نبی صلی اللہ علیہ وسلم سشماتو خیر اول خبر خدا دویمو تبیاوی اللہ فرمائی کلکتا سو ما سرا محبت غواڑے زما دوستان غواڑے نو فتبی انی زما رسول تابیداریو کے اس مو تلار خی زما رسول خو زما دا قرآن تابیداری کرے دا لیکن تاسو با زما دا رسول تابیداری کرے نو تابیداری سے دوئے دا لغت کتاب چو گورے دا عربے اگو یہ اتباع سے تو یا الاختفاء بعمل احدن دا چا پا عمل پس اتلل گوارے صرف قول پس امنا قول پس اتلل چاہے تا اطاعت وی خبر منل تا اطاعت وی عمل کولو تا اتباع وی جلال فرمائی زماد رسول تابداری بکوائیم تابداری سا من آغا چا سنگ عمل کری ناغا سے عمل بکوائیم ناغا چا عمل کرے کم دے لکلے دے آپ کم دے شریع کلی دے ناغے تمونگا حادیث وی کنائے تا شریعت کے حادیث وی نو قرآن پخپلا حوالہ پا حدیث بانے وار کئی پخپلا حوالہ وار کئی دیر واقعات شوئی دی چا آغا مونتا حدیث خود لیا قرآن کریم دائی بانے صرف اشارہ کئی یا آئی النبی علی ما تحرم و ما احل اللہ لک تب تغی مرزات آزواجیک سمانا ہے نبی تولی بزان بندہ آغا شیچ اللہ تعالی حلال کری دخپلو بی بیانو رزاد پا رداکار کئیم نو سکارے کرو گم قرآن کے اشتہ چکم دے سکارے کرے نو قرآن کیوں نشتہ حدیث تا بزے چاہو حدیث کے آلی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا زینب رضی اللہ عنہ کرا کل یوزلے دا گبین شربت اس کو ندا نور بنے بنے ہوئی کن بندو اب پہ خپش ہوئے یہ ردا پہ پس طریقہ بندو خوا سنگے بندے ہو تب ہوئی جو گورا استاد خلینا خبوین جی دا مغافیر انو مغافیر دے خوڑے لیسا مغافیر یو گولو یو بوٹے ہو دا غدے مچو با آغا خور نا آبا گبین کی باغا نم آغا بوئی رات کر ناغتے چدا سے ہوئی ناغو ایک بس پما دے آرامی ہمیں پیا با اندر پاردان نس کم خدا ما مغا غس کلے خا نو دا حدیث چلے دا پا قرآن کی نشتا کرنا اللہ تعالیٰ پائے حوالہ ور کی لیما تحرم ما حل اللہ لک دا سڈیر نمونی ما پائے کتاب کی لکلی
چې قرآن کریم پخپل اشارات کی چې حدیث راواله دی حدیثو کې د قرآن کریم مقصد ذکر دی یا پای حواله ذکر دا نو چې حدیث نه مانی نو قرآن باندې به څنګه پوهېږي یا آیتونه چې ما ولوستل ما تاکم الرسول فخذوهم انت دا نه ویل چې ما تاکم الله الرسول خاص ویلی دی کله دا دوکه دل درکې دا منکر حدیث او یو ګر اتیو الله او اتیو رسول مان دا نه لچ دا الله تابعداری کوي او رسول جدا کوي نه دا رسول تابعداری سید الله تابعداری کنه الله چې تابعداری کوي دا رسول شو کنه قرآن منی وی بل ستایت نشتا نو دا الله دا واتیو رسول او اتیو رسول بار بار سره وای ہاں بلکہ اللہ بیا ددیدہ اعتراض بل شان دفع کئی ومن یطع الرسول فقد اطاع اللہ دی طرف نے شور اکڑا دا سندی ویلی چھ دا اللہ اطاعتو کی نو دا رسول اوکو نا دی طرف نوی چاہی چھ دا رسول اطاعتو کنو دا دا اللہ اطاعت شو دا رسول اطاعت سر دا آغا حادیث منن لی آغا چھر اومن نو بس قرآن دے اومن نکن نو برکس دارے کہ حدیث نمنی نو قرآن بیا نمن لکی حدیث نہ مانی نو قرآن دغایتوں نے تکذیب کی گیا کا اور دا خود ٹول امت دا ٹول دنیا دا علماء دا دیندار دا مسلمانان اتفاق دے پرے بانے سے زموں گے جو انصر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اعمال و تابع داری دا اقوال و تابع داری داغ اقوال تابیداری و داغ اعمال تابیداری انن منکرین حدیث را لدا ټول مسلمانان نه ځان جدا کخ او دیګوري جدا خا او صرف پی جندل غاڑی ولې دا ډیر سخ منافق خلق دی تا ته وی قران منم زه مسلمان یم منځنم کوي وره اما چې ته رستم کې هغه منکرین حدیث کې جاوا دهران م منځنم کوله جنازو رب دخل کو ڈیر دل ایو زرے یو سڑی وطری چی تاکھو دس نہیں کرے اسی جنازہ کیوں لارے ہیں پریدہ بھی مصدی ہو دس دیدہ آخ دوکے اندر کئی کا ما کتاب کی ددی حوالے را جمکڑی جوابوں نے خوصنی شکو لے رائے تفصیلن صرف دا تاو خیم جی زمونگا ددی پا ایمان اسلام کی ڈیل بے فرق دے ایمان دا کم دینے شروع کی دا اللہ منل دا اللہ منل نو دے خلق دا اللہ دا منل پا بارک ساقی دا خدای دی ستا ہوئی دا دی خدای ہم گوارے بلشان دیا دا دی کتاب کے ایک آئی لکلی دی دا اللہ پا بارکی اگوئی لیکن خدا کے تصور کا ایک مفہوم وہ ہے جسے خدا نے خود متعین کیا ہے بیا اور پسی ہوئی اگر تصور چ اللہ تعالیٰ پبارک کے لیے اللہ ست ہوئی اگر دار وہ نظام جو اس کے متعین فرمودہ ابدی قوانین کی بنیادوں پر قائم ہوتا ہے اس نظام کا نام خدا ہے اور خدا ہوئی تو نظام نم نے دا په کتاب ما والی ورکړي دا نه چې ما ځان نور پسې جوړ کړی حواله مور کړی دا خدای مبارک خدا عقیده ده دا الله دا رسول مبارک عیسی عقیده ده دای متعلق وي دا معارف القرآن دا غو کتاب ده لیکي چې مخکې تفصیل لیکلې اخر کوئی بالکل واضح ہے کہ اللہ اور رسول سے مراد مرکز حکومت ہے ادے چکم وقت کے پیدا ہو کو غلام احمد پرویز آو وقت انگریزان حکومت دا ٹول وردی امریکی برطانی مل پیدا کری دا دائی تحفیری مرزا غلام احمد قادیانی اگر دی پیدا کرے دا پرویز غلام احمد پرویزی دا دی پیدا کرے اگر وقت دا مرکز حکومت چکم دے دا اللہ رسول لے زمان کر بیامو لکا اللہ اور رسول سے مراد مسلمانوں کا امام ہے ذات دا مسلمان امام چراغی تا اللہ رسول ہوئی دا اسلام متعلق لکلی
د ټولو مسلمانانو چې کوم زموږ اسلام دی دا یې مبارکي وي. دا اسلام جو ہزار برس سے ہمارے رگ و پے میں اس طرح سے سرایت کر چکا ہے کہ ہم یہ محسوس کرتے ہیں اگر یہ نکل گیا تو اس کے ساتھ ہی ہماری جان بھی نکل جائے گی. یہ اسلام ہے. دا زرگن و کالے شکم اسلام جاری رہے ازم دا قدر قدام نہ لڑشی نم و خالص مڑوشی دا اسلام ہوئی نہ رہے زر کالم مخ کے کم اسلام زرزنن نند اسلام کمزوری زر کالم مخ کے سمر سوچے مسلمانان ادداد اسلام ام خوخنرے دے مقبل کتاب سلیم و تئی سلیم کے نام خط کی لکلی دا بیادالی کی نبی نا بلکہ مونگ دا پار دا اختیار دے چھ پدی دین کسو تبدیلی کو اگوی جانشین رسول دا رسول جگم جانشین چاہتا ہوئی دی صدر سیبتا ہوئی اپا وقت کی دا صدر سو کو مانے انگریز اوئی نماز کی کسی جزی شکل میں جس کا تعین قرآن نے نہیں کیا اپنے زمانے کی کسی تقاضے کے ماتحت کچھ رد و بدل ناگزیر سمجھے تو ایسا کرنے کی اصولاً مجاز ہوگا کہ پمانز مانز سے طریقہ در بدلی را بدلی نو خیر دیتی اجازت پہ داد رسول جانشین دی ہوئی کر دا وراثت پبارک کی لکھی چاہ پہ اعتراض کو چتر ہے چی نجی ملکیت چانشتان دا سڑے چی مرشی اور قرآن کی ویلی کہ زوی لے دوں ایسا اور کہ لور لے دوں اور کہ پلال لے دوں اور کہ نو دے لکھی داہد قرآن عبوری احکام دی. عبوری مانے مصرف دے وقت دا پار احکام دی ہمیں شر پار نلی دیم لکلی دا دو کتاب دے نظام ربوبیت اس پرویز دائے پا پنجی صفحہ کی لکلی ایمان بالآخرت دے ستا ہوئے آخرت مانی نا ایمان بالآخرت مانے سلیم خط کے آئی کی لکلی دا چکو دا خلق چرے پا تیرشی زمانہ وانے نظر ساتی پا زیدری چھ پا مستقبل زمانہ نظر اساتی نو اس کا نام ایمان بالآخرت ہے. انسان لئے خپل مستقبل جوڑ کے آخرت خود دیتا ہوئی اور بالآخرت ہم یقینون معلوم دا کئی چھ پا دی رست حالت یقین کوا ہے زان لئے دا جوڑا ہوئے بیار جنت اور جانم فبارک اسے ہوئی آئی کی لکی دم مرگ نروس جنت اور جہاں جہنم مقامات نہیں یہ انسان کی ذات کی کیفیات ہیں. دس زینہ نہ دیواز کے کیفیتوں نے بھی سڑے کل خوشحالی و کل خپئی دیا پاک کتاب کی لکلی قرآنی فیصلی داغ ایمان بالملائکہ سے تو ملائک منگا منو زمان پی ایمان دے ادیوی دادا آدم علیہ السلام پہ واقع ہے کہ شرازی ملائک سجود کے فلان کے ملائک سے مراد وہ نفسیاتی محرکات ہیں جو انسانی قلوب میں اثار مرتب کرتے ہیں. دس مانا دا منچ میں گویا تمبور منچ سرایت ملائک سے تو ہوئی دا نفسانی محرکات تو ہوئی ملائک ہوئی بیاشرے آدم علیہ السلام نے انکار کرے خدا مکھ نے اس سلسلہ را روان مشہور سڑے سر سید احمد خان اور خلق کے بڑے لوے نوم سر یاد دیا ادا انگریزان لوے ڈے لوے جانشین ہو ادا ٹول داغ شاہ گردان دی پرویزان داغ پہ حوالے سر دے لکھی آقا خود صاف لکھ لی چدا قرآن کی چویری چدا ابلیس دے دا دم دے دا ملا کدن یہ ایک ڈرامہ تھا اور دا الفاظ لکھی خلقوں کی سے ایمان دے دو قدر کی جموں حدیث منو قرآن نہ منی قرآن اور دیکھو خاص دا آدم فبارکی لکھی چاہ آدم دے او خاص انسان نم نہ دے اور نم کتاب لکھلی ابلیس و آدم کتاب پہ کدا لکھلی چدائے او خاص انسان نو بس یو نو تا آدم میں لکھی نو داغلے میں انکار کرے دا تقدیر نہ خام خام ان کر رہے ہیں تقدیر خدا ڈیر خلق نہ منی کہ اللہ تعالیٰ دا مخ نے مقرر کری منگوائی ایمان پر تقدیر دا خیر و دا شر بندہ فرض دے گا قرآن پاک کے آیتو نے اگر قرآنی فیصلی کتاب کی لکھی کہ مجوسی ساویرا اغیب منگوئی زمگا مولان چپا دے شن اغیر آل پمکر تقدیر مسئلے راو منڈلا مجوسیانو راو منڈلا اگر آئی جی برا
حدیث کی رائے چی مجوسیان چرے دا تقدیر منکر دی ادے ظالم ہوئی چاہیے تو تقدیر مسلپ ان کی راؤ منڈلا تسنور ہم دیر شی دائے اگر بار تو نہ ماں بری کتاب کے رانا کلکڑی بیا سرد جواب ناسی میں نہیں بریخی نمون سو چکو چھ دادا یواز دا حدیث و منکر دی دادا قرآن نہ چھ دا ٹول دین اسلام منکر دی دادا ٹول دین منکر دی اور دادا آئی پا خطوط کی لکلی مانزو کی دائی تبدیلی دا اکثر ہم دی بڑے بیر کی اوزلی ہو منگا ناس تو دی کوار طرف نے سڑے رہا دودری تن رہا لیا گیری میرے خریلے آگے اور آگے کہنا سو ویز ریٹائر کرنے لیم کہ سیدھا سوئے ریٹائر کرنے لیم دکھو آٹے اس سا سونا خبر شویم چھتا سو دا قرآن دیر خدمت کوئے نرالم ملاقات لا اس زبی پوشم پس خبرو معتوی میں مونگا دا قرآن و دا حدیث دوارو خدمت کو سڑے غلے بیماری تا دا قرآن دیر خدمت کوئے مائے مونگا دا قرآن و دا حدیث دوارو خدمت کو نو پائے شروع شو اس خبرے تمانز خبر آلا وی مونس کی خدا نشتے چھے سلو رکات تیری لس رکات تیری سنت دی او فرض دی او سارا ماس قطن دی نخو کلن قد علم الصلاة ہوا تسبیح ارسڑی تقبل مونز معلوم دے کرن چی سمرے کئی بس دے مونز دے موت تعالی قرآن در دی کلن قد علم الصلاة ہوا تسبیح ہر یو کس ہر یو شخص سرے اللہ علم دے داغ پا مانزو داغ پا تسبیحات و علم ضمیر اللہ تراجے دے میں تب قرآن سے پوئے گی میں تا پخبل ماتوی سے تاسو دا قرآن کا خدمت کرے نو زمان قرآن مانے جزا گے گا دست تحریف اور تقولے کلی بس دعا منزو نشتا سورہ نور کی ذکر کری سار منزو ماس خطن من نور نشتا بس تا خوغل زان قرآن کریم فرمائی اقیم الصلاة منز کوئے اقامت وی دیتے چی ہمیشہ وے کہے ہم علی صلاتہم دائمون قرآن کریم و یاقم الصلاة لدلوک شمس الی غسق اللیل موس کوا دا نور دا زوال نتر تیرے دا شپے پورے اس کا حدیث نہ منی او سڑے وہ تا دا آیت خطا منی کنے چھ منی نو کلے چھ دا نور زوالو چھ کنے بارہ بجی چھ سوا بارہ نو دا غینا بتر ما خام پورے با موس کئے خوا تا ما بنا کئے بکے ولی قرآن منی حدیث نہ منی ماں حدیث سے مانے خوال اوقات کی خیر ماسبخین دوم رکات تری بیا رسو مازیگر دوم رری دا لبی جوڑے کری پا دین پورے منگوائیو حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم دا گورے پا دین کے حجت تو گنے حجت کہ دا نگنے نو دا رسول نے انکار راجی دانے چی رسول سے او ڈاکیو بس کلام راوڑا نما تارزو کو چی رسول منلوی دیتا چی دا آغا ہر ٹکڑا دا جون آغا زمون دا پارا و رسالتی داغا وعدہ داغا نکاح داغا گرزیدل داغا کیناستل داغا خوراک اسکاک داغا لباس دا ٹول زمون دا پارا داغا دا رسالت دین دے اور دے وجنا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغا پا حادیثو کے دا دے خلق و یوبل اعتراض دے اوزان لے لار کو لاؤ کرے دا دا ہوئے لی نشی مونگا رسول نمان دی ہوئی مونگا اگا آیت اگا حدیث منو چھ دا عقل مطابقی مونگا اگا من و دا سم نوئی نا بلکہ مونگا دا قرآن اگا مانا کو چھ زمگا عقلی من ما دے اور آگلے واغی چا مرگر راوستو سلور تنکی ناستو اکی سرچت شاید جی سے بسردلی زمانے مخکنے نمائستا ساقی در امگا قرآن پا خپل عقل سرمانو بس نمائستا عقل جدا دے زمان جدا دے دا جدا دے دا جدا دے دا چا پا عقل امانو زمان پا عقل امانے کدھا پا عقل کدھا ہر چا پا عقل امانے دا خدا اللہ کتاب نشو بیا ما وطر قرآن منی بیا میں قرآن کریم کے اللہ فرمائی سورت النحل کی وانزلنا علیک الکتاب لتبین للناس ما نزل الیہم امونگا نازل کرے پتا بانے قرآن کریم اللہ اخپل نبی تا فرمائی اللہ رالے گلے قرآن قدا سر پار رالے گلے لتبین وانزلنا علیک الذکرہ
الکتاب بدے ذکر دے وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیہم اور نازل کرے منگتا تدا کتاب ادا وہے دید پارا شتب تشریح کے خلق و تدا چدیت نازل شیم ولعلہم یتفکرون او دین رسو خلق فکر گئیم مائے قرآن چمانی لاول باد حدیث شرح مانی دا قرآن نبارا اک شرح دا حدیث کے رتے ملاو نشی میں فکر کو کا فکر بے عقل تو ہوئی منگا عقل بے کارا نو گنو وعقل رنا بدر کئی کلا سترگ با ستا نظر آلائی لگی چی اور سرد بار نبل رنا ہی کنا ناقل بالغ رنا کئی چی دا شرح رنا اور سرائی ہاں ذکر اللہ فرمائی قرآن کریم چرے ما دیر پارا دل لے گلے چی اے نبی تب دے شرح خلقو تکے ما غطا ہے شرح چی نبی کڑے کم جائے کیلی کرے ما تاغاو خواہ گا میں تا سکوئے من قرآن منون شرح کم زیادہ بیانا نوے چی بیانے تو بیانے وے لے چی تب تشریح کے خلقو تا نمونگ خپل عقل پرے کی کافی نگن ما اول کیوئے اس دنیا دا دو قسم خلق زی سوک پا خپل خواہش و پا عقل پس روان دی اسوک پا وحی پس روان دی عقل دیستا خود وحی نا درست ہوئی دا وحی نا مخ کستا عقل نشی کہہ رہے چی من احادیثی پا عقل بانی تلو خوا چی عقل پلان کے حدیث منی و پلان کے نمانی بیادو دا عقل پا طور بانی پا سلوی خوا حدیثو دا بخاری بانی تراس کرے سلوی خوا حدیث نن ہم دا اعتراض کو ان کو سر صرف آغا دی ور سر رہا کل راشی مانے و حدیث تپوس ہوئی کل ابل ما داغے جوابون بری کتاب کیلی کلی انشاءاللہ چا سلویخ نری او کم سلویخ دی ہوئی پکر ابل زین راوڑے اور ہر یو سرم ثابت کرے چی داد عقل مطابق دے او کنی مطابق نا عقل سکے عقل خود واحد تابع دے واحد عقل نا دا تابع گرے مونگا ایمان چی راوڑے پا لام راوڑے اگر چی مون پستر گولی دلنے خوب آقل سر مون تمالیمی دا غدا نخونا سارونا نو دانا چی تب یوشی اینی نالای بے منی اقلم بیا دینا منی محسوسات منی دا زان نے دا اصول یخی دا دین پاغی کے پدی کتاب کے ما ثابت کرے تقریبا لس بابونا ما پدی کلی کلی آخری بس مقصد امدار چی دا خلق دا قرآن کریم منکر دا اسلام دا ٹول اصول و نظام منکر خدا مصیبت لا پرے دا خو یوتنو پرویز او پرویزی ورتا وے اگر یو بنیاد یہ خیرے اروس تو نور ٹل دا سے پیدا کی چی دا حدیث نے انکار کی جزی جزی طور سرا پخلے منی چی حدیث حجت دے منخوا حدیث منو ہے کوئی دا پلان کے حدیث نہ مانا دا پلان کے نہ مانا پلان کے نہ مانا ماشاء اللہ کتاب لکھ ختموں میں پری کے لال چائے اور رسالہ راوڑا ادی توڑی درب کی چائے لکھ لو دا پاسے پہ زمن رستم دم رسی نم لکھ لو دس دو کمار چرز داغ دے پازل میں پازل نہ داغ دے پاگلو یہ سو میشتے تیرے کھڑے دا کتاب آخر کی مولی کر چز المسلمین سر تعلق لرم میں خا خا اس میں پی جان دے المومنین سر تعلق دی نہ لری المسلمین سرا سورہ حجرات کی ویلی کرنے چاہ منا مو ہے تس مومنان نے اسلم آئے بس ٹھیک تھا اسلم نام نے منظور کوائے دا مسلمین دیا ایمان پکے نہیں بولے اگر کتاب حاصل دا ہو چی مونگ دا نہ من عیسیٰ علیہ السلام بعد آسمان تتل دے بیا برا کزی گی دمگا نمن نزول عیسیٰ نمن اور دا زمگا عقیدہ دا دا قرآن و دا حدیث نا قرآن کریم کے مشترے چی عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ برخ جو لرے دا جسد دارو ارس برخ جو لی آخ جو لنی چی ایسی قبول کرے اور درجہ لے اچھتا اور کرے دا درجہ تھی کم جو اچھا تا ذکر کڑی حال تک الہ نہیں ور سران اور عیسیٰ علیہ السلام ایچ پور تکڑی حال تاوی رافعو کئی لیا بر رفاہ اللہ علیہ حال تا الہ الہ دے ور سران اگر اچھت کڑی ہے نورم قرآن کریم کے دلہ ماں پا تفسیر کرانا قل کڑی قرآنی دلہ
چیدی ہوئی نا قرآن نا ثابت قرآن او آئے والنے ثابت ابھی آئے پسی احادیث دی نا سے دو قدر کی جمعہ حادیث بنو سا حادیث بنے نو شور و شر پا بخاری بانے بانگیڑے چی بانگیڑے لگ بانگ چی مات کی گنا پر دیوال بانے پا دما دما گر جا دیوال پرینو جنانا دو ازان طاقتور منی دو دی کتابیں ویلی نو کتابوں نے لکھی رسالے ویچ بس جوڑ لے علامہ میں بخاری دم پیڑا میں کیا کہ بخاری کی ٹک دا حدیث تک لیکن دا حدیث ضعیف دے بلے کہ پلان کے راوی دے پلان کے راوی دے الوی دشمن پکی دے ابن شہاب زہری دے ابن شہاب زہری اگر امام دے دا حدیثوں کہ امام بخاری پسوننا پزرگنا حدیث دانا نقل کری دا پسند کشتا ادیو این دا پا کمونگا نمانو وزدان نمان نما مرگری پائے ہو لگو زمان کو تفخانا دا اللہ فضل سرا انشاءاللہ نمان کو تفخانا دا امرگرو لجنو آغی نوے احادیث را جمع کر نوے تولو کی ابن شعب نشتہ گو را دی جی پچا کلام کئی خان لسکم سل احادیث پدے بانے چا عیسیٰ علیہ السلام جو اندے دا ورا کزیم ہماری کتاب کے لیے کلی سرد ترجمے نا میں خیر کو گدشدہ دین خدمت تھے احادیث تھی بیام اور پسی صاحب اتکڑی چ علماء لکھی کہ احادیث دے نزول دے عیسیٰ علیہ السلام چ عیسیٰ علیہ السلام مراکزی دا احادیث ٹول متواتر دی علماء پری پوئی متواتر ہوئی بالکل یقینی احادیث ہوتا آغا علماء اقوال میرا نقل کی رشے فلان کے ہوئی دا متواتر دی فلان کے محدثین دی مفسرین دی ما تاغن تک خلق نہیں ادن زمانے درا سے خلق دی آخر نبی صلی اللہ علیہ وسلم حدیث نہ مانی اخواد بخاری اور ابن شہاب سوری حدیث نہ مانی انن زمانے کی چرتے مولا پیدائشی چاہ پدی دیالسم یا سوالسم صدے کی چرت تفصیل لکھ لی ابن عبدہو لکھ لے یا بلے دس ددے زمانے خود گوئی پلان کے چراغا وہی چھ عیسیٰ علیہ السلام مرد پلان کے ہوئی نہ داغ بمر کے ریڈیر کار دے پلان کے ہوئی عیسیٰ علیہ السلام مرد نہ پلان کے ہوئی نہ بخاری ہوئی نہ دے مڑ ابن شہاب زہری ہوئی نہ دے مڑ حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم نہ دے مڑ آگا نہ مانے ہو دن دا قال قال پلان کی ویلی پلان کی ویلی دا مانے ناگے کی ماں ثابت کری چھ دغ محدثین اور دا مفسرین ہوئی چ حدیث ددی چ عیسیٰ علیہ السلام براکوزی کی دا حدیث متواتر دے نبیا اور پسیم بل باب لکھلے چ تمام علماء امت پدے متفق دی دا متواتر نہ منکر کافری گرے سوکھ چ حدیث متواتر نہ منیا سڑے کافری نزول عیسیٰ علیہ السلام ثابت کرے قرآن کریم سر ثابت دے تو قرآن سر ٹکراؤ نشتا استاپ مزغو کی بہ ٹکراوی ہوئے کل دی ہوئی رقم حدیث سے قرآن سر ٹکرائی کراموں گا نہ مانوں زبرتا ہوں چی یو آیت دا بلایت سر ٹکرائی بے آیت میں مانا گا ٹکراؤ تارس ہوئی کن چر آیتوں نے تارس رائش بیا وہ آیت نہ مانے گا اب تو اسی جل کے اب تو علماء تب رجوع کیا بھائی پوئے کی کر نو حدیث دا قرآن سر ٹکراؤ نہیں اللہ رسول قرآن کی جنگ نہ گئی کو عالم نہ تپوس کا اللہ سے ڈاکٹر پروفیسر نہ تپوس میں کہا عالم دا حدیث نے تپوس کا بھائی پہ پوئے کی جی دا حدیث دا قرآن خلاف نہ نے دا حدیث دا عقل خلاف ہم نہ نے دس یو فتنا ددی آگا بدے اور ددی آگے جزیات کا ٹولش پل گیا ہوا ختمی گینا وہ بس حاصل میں دارے چاہ خلق چاہ بالکل حدیث حجت نہ مانی کاروئی پر زیان دا فتنم پر مل کی ڈیر زیادہ اسمت دہریت چی پیدا کی گورے ددی نے پیدا کی نداریں گے بعد کسان چزان تال مسلمین ہوئی یا جماعت المسلمین ہوئی دیتم ز نصیحتن وائن چگور علماء ترجو کے رسال و تمک ورش آغا علماء چاہیے قرآن وردی حدیث وردی امام بخاری ہوئی انما العلم بالتعلم علم پر نقل سر راجی گرے پدے سندر آئی چھتے رسالہ اگورا بس پلان کی سیب داری کلی پدے مانے بعد دوکہ کی پروزے حدیث صحیح نے انکار میں کہوئے دائی دی تخولی شی جر جرح مقدمی پا تعدیل بانے باس یہ روایت کہ ان کے لئے آغا بانے چاہ تان کرے رہے اچھا یہ سپت کرے دیوی چھ تان اکڑے بس داخل سڑے نہ رہے
نزاول دین تپوس کوم دا چوی چې جرح مخکره په تعدیل باندې دا الله ویلی الله ویلی علماء رسول ویلی نه دا استاد بشانه سړی ویلی کر لیکن داغی تحقیق مالی کتاب کے علمی تحقیق لکھلے شدا جاہلان پہ پوشی کتا سوئے چی جرح چی پچاشی دا خبر اب نہ مانے نبیا خدا سلور امامان چی مشہور دی منگا امامان منو مجتہدین دا دین خدمت کرے اب سلور امامانو کی یو داسی نشتہ چاغا پس خلق کو بد نہ دی ویلی یو داسی نشتہ کرے بلکہ ابن عبدالبر ہوئی کتا جرح مخ کشی پہ تعدیل بانے مطلقاً دا یو قانون شی نو په دین کې بحث امام پاتې نشي ول دا خو دې علماء په خپل زمانه کې یو عالم په بل عالم بس خبرې نه کوي دا خو راځي کنه دا خبره ته مانی ما دا شایي او پلان کیږي چې په بخاری کې راغان دی دا ډیر شي متکلم فی دې پدې کې ډیر خبرې شي نو ما ته په امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ کې هم خبرې شي لیکه نو ما ورته یوازې امام صاحب نه په الله کې هم خلکو خبرې کړې دا ونه مانی دس شیطان دو ککڑی دی نا المسلمین نا الجماعت المسلمین آئی تم وایو راش قرآن کریم از دکے حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم از دکے اگر اس آلی بڑا ڈاکتران یا نور پازلان مازلان لرکے صحیح اگر نصوص تا رجوع کے چکم دا سلف صالحین مسلکو کم دا صحابہ کرام و تابین و داغی مسلکو منتو خیپ مخکنو قرونو کی پال سنت و جماعت مسلمانانو کی دا نزول عیسیٰ نے چاہ انکار کرے ما تو خیر د سیر د حدیث نے چا انکار کرے پا اہل سنت والجماعت کی دا منگ تو ہے دا ہنن نئی نئی رالن بس جرح شروع کرے جی برے کی دا جرح دا دے کے حشام راوی دے ابن قیم ہوئی چھے حشام راوی بانی جرح راشی نے پا دنیا کی اسو بیاد جرح نے پاک دیشتا ہے حشام بانی ستاس مقام دے چھتبا بانی رد کے د سیر و حدیث کے نائی تبیام زوائم چھے المسلمین الجفاد المسلمین دا ڈلی پریک دے دا ڈلی دی گورے دیوئی نمگا ڈلی پریخی المومنین ڈلی شے اللہ فرمائے کنو ما صادقین رشتینو سرا مرگری شے کن کنو ما المسلمین ہونے نصری مسلمانان ٹک مسلمانان شے مومنان شے قرآن کریم امن ہے احادیث دے نبی صلی اللہ علیہ وسلم حجت امن ہے تکراو سرا زان نمولیان مجھوڑا ہے علماء طرف ترجو کے چاہم پا قرآن پوئے کی ہم پا حادیث پوئے کی اور زان دا فتنے دا پرویزیت نہ اور انکار حدیث نہ ساتے اول ایمان پا قرآن دے ایمان پا حدیث بانے سمی گی ایمان پا قرآن سمی گی اعمال پا حدیث بانے سمی گی کدا دا مین لیشی ورے مسلمانی اس نشتا اللہ تعالیٰ دے من دا جمیع فتن نبج کی اللہم انہا نعوذ بک من الفتن ما زہر منہا وما بطن یسری گری ما دے گندا اور ٹولش پگزا عذاب قبر پائی وانے ما دی کتاب کی شل پانے لکلی اور پا عذاب قبر ما سوالس آیتوں نے لکلی عزت دی مسلمین توائم چھے یو عذاب القبر یو عذاب فی القبر دے نرش رہے راس ہے مونا حدیث ہو لو لے کر عذاب القبر ام حق دے خو عذاب فی القبر حق دے ولی حدیث دے بخاری دری حدیث صحیح ہے راوڑی دی چھے عذاب پا قبر کی دے او عذاب پا قبر کیم دے عذاب دا قبر ہمشتا او عذاب پا قبر کیمشتا ندانش یو منے بل بنا منے دوارا با منے پوئے پائی کے نور تفصیل دل دا جد نیشتا انشاءاللہ دا کتاب دو میشتے پس با دعا کوئے چا اللہ تعالی روبا سیو بدے منگا مسلمانان تو فیدہ ور کی کلو خوب